اللہ پاک نے سیرت دا آغاز اس لئے کیتا جس لئے موسیٰ دنیا تے آ گئے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ فرمایا اللہ پاک دے قرآن نے موسیٰ علیہ السلام پیدا ہوئے نے ادھر پابندیاں فرعون نے لا دیتیاں نے آندہ کسے دے گھر بچہ نہیں ہون دینا پیدا ہوئے گا قتل کرا دے مانگے موسیٰ علیہ السلام پابندی والے سال سے پیدا ہوئے نے ماں نو فکر لگ گئی فرعون دے حواری آؤں گے میرے بیٹے نو قتل کر دیں گے اللہ پاک فرمان دینے اشاؤں میں موسیٰ دی طرف القا کیتا وہی کیتی یعنی دل وچ بات پیدا کر دیتی اپنے موسیٰ نو لیلے صدوق وچ بند کر کے دریا دے حوالے کر دے اِنَّا رَادُّوهُ إِلَيْكِ موسیٰ دی ماں ڈر گئی اللہ فرعون کولوں تے ہو سکدا بچ جاوے پانی چ بچہ روڑ دیتا تے پھر بھی تے موت ہی موت نہ رب فرماندے نے روڑنا تیرا کم میں واپس نبی بنا کے موڑنا میں عرش والے دا کم میں رب نے فرمایا اِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ اللہ اکبر اللہ پتہ لگیا موسیٰ دنیا تے آئے نے تے سیرت دا آغاز ہویا ہے ایک اور اللہ دے نبی جناب عیسیٰ علیہ السلام دنیا چاہے نے اللہ پاک نے پھر سیرت دا آغاز کیتا ہے اپنی ماں دی چھاتی نہ لگ کے دودھ پی رہنے ماں تے الزام لگائے مخالفین نے اکھے جی بغیر باپ تو بچہ کیویں پیدا ہو گیا اللہ اکبر تے نبی عیسیٰ بولے فرمایا ہے میری ماں تے الزام لگانے والوں انی عبداللہ میں اللہ دا بندہ انی عبداللہ او میری ماں تے الزام لگان والے ہو انی عبداللہ میں تے اللہ دا بندہ اللہ نے مینوں اپنا نبی منتخب کرنا ہے اللہ پاک نے مینوں کتاب عطا کرنی ہے یعنی موسیٰ دنیا تے آئے نے سیرت دا آغاز تد ہو رہے ہیں عیسیٰ دنیا تے آئے نے سیرت دا آغاز تد ہو رہے ہیں نبی ابراہیم آئے نے سیرت دا آغاز تد ہو رہے ہیں اسماعیل آئے نے سیرت دا آغاز پھر ہو رہے ہیں لیکن امام الانبیاء سرور کنین دیاں واریاں آئیاں تے اللہ پاک نے حالے نبیاں دیاں روحاں نو اکٹھا فرمایا نبیاں نو دنیا تے رب نے نہیں کلایا اللہ پاک نے اتھے بھی تذکرہ میرے محمد دا کیتا صلی اللہ علیہ وسلم اللہ دے قرآن دا تیسرا پارہ فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ اے نبیوں میں توانو دنیا والکلا دیواں لوگ تواڈیاں نبوت و رسالتاں دا کلمہ پڑھ دے ہونے لوگ تواڈیاں تابعداریاں کر دے ہونے ثم جاءکم رسول تواڈے جو کسے دی موجودگی اندر میرا آخر الزمان محمد پیدا ہو جائے آخری
نبی دنیا تے آ جائے اللہ سونے پھر اساں کی کرنا ہے فرمایا اللہ تو مینن بہی ولا تنصرنہ فرمایا تساں پھر میرے نبی نال ایمان لے کے آنا ہے میرے نبی دا کلمہ پڑھنا ہے والا تنصرنہ تساں میرے نبی دی مدد بھی کرنی ہے حالے کوئی نبی دنیا تے نہیں آیا لیکن میرے نبی دی سیرت دا آغاز اللہ نے عالم ارواح تو شروع فرما دیتا ہے ایک اور نبی آیا اپنی قوم وال نام کے یا جناب عیسیٰ علیہ السلام بنی اسرائیل دے پیغمبر بن کے آئے نے تے آگے آندے نے اے بنی اسرائیل والیو انی رسول اللہ الیکم پہلی گل تے اے وے میں تواڈے وال اللہ دا رسول بن کے آیا تے دوسری گل وے ومبشرا برسول ومبشرا برسول نال میں ایک نبی دیاں بشارتاں سنان والا بن کے آیا اس نبی دا تعارف کیے یاتی من بعدی آئے گا رسول میرے تو بعد تے او دا نام ہوئے گا احمد نبی پاک دا ایک نام محمد ہے ایک نام احمد بھی ہے صلی اللہ علیہ وسلم صدقے تے قربان جاواں نبی آندے رہنے میرے آقا دیاں بشارتاں سناندے رہنے لیکن میرے نبی نے دنیا تے آ کے کسی نبی دی بشارت بھی نہیں دیتی کیوں نہیں دیتی کیونکہ مصطفیٰ تو بعد اور اللہ نے کلنا ہی نہیں سی اور کسی کو اللہ نے نبی بنانا ہی نہیں سی جگاں دے پیر علیہ السلام دے کولوں سوال کیتا گیا تے خلیل اللہ علیہ السلام بھی نا بیت اللہ بنا رہے تے اللہ پاک کولوں دعا کر رہے ربنا وابعث فیہم رسولا اللہ بیت اللہ اساں بنا دیتا ہے گھر تیرا تعمیر کر دیتا ہے مالکہ سونیا ان اے دے واسطے امام اور خطیب دا انتظام فرما دے خلیل اللہ نے دعاواں مانگ چھڑیاں نے 4000 سال بعد قبول ہوئیاں نے اللہ نے کعبۃ اللہ دا امام خطیب محمد مصطفیٰ نو بنا کے بھیج دیتا ہے یعنی ابراہیم علیہ السلام آگیا نے 4,500 سال پہلا تذکرہ میرے مصطفیٰ دا کر دے گئے جس نبی دی گل کریے آمینہ دے در یتیم دیاں بشارتاں سنان دے جا رہے ہیں جگاں دے پیر ایسا ربیع الاول دے مہینے اندر آقا دنیا تے آگیا نے 9 ربیع الاول دا دینے یعنی سوموار دا دن بند ہے صبح صبح دا وقت ہے آقا ماں جی آمنہ دی گود دے اندر آ گئے نے باپ عبداللہ دنیا تو پہلے جا چکے نے صبح صبح سویرے سویرے سورج نکلن دیا دن چڑھن دیا اللہ نبی نو اس ویلے کل کے کیڑا پیغام ہے فرمایا میں نبی بھیجے جے میں صبح صبح سورج چڑھ دے اندھیرے مک جاندے نے روشنیاں پھیل جاندیاں نے میں نبی نو بھیجے ہے ان کفر و شرک دے اندھیرے ختم ہو جان صبح صبح نبی آ گیا ان سورج چڑھ پہ ہے سورج جیسا پیغمبر آ گیا ہے یا ایوہ النبیو انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ بإذنہ و سراجا منیرا
چراغ بنا کے بھیجے ہے، چمکدا ہویا سورج بنا کے بھیجے ہے۔ آمنہ دے در یتیم دنیا تے آ گئے، ان کفر دے اندھیرے مک جان گے۔ اللہ اکبر اللہ، میرے آقا دنیا تے آ گئے، سبحان اللہ۔ اللہ پاک نے ان روشنائیاں کر دینیاں نے، صبح صبح آئے نے نا، اللہ تے گل سن دے جانا۔ ساڈے بابا جی آندے نے مکے چن چڑھیا جگ لو ہوئی، تے سونا کفر دی رات مکان آیا، راؤ بھلیاں چاندیاں رائیاں نو، گلی باغ بہشت وخان آیا، گوتے کھان ڈیسن بہر ظلمات اندر، ہاتھ پھاڑ سونا بننے لان آیا، تے مینو دیو مبارکاں آن لوگو، تے میرے ستے نصیب جگان آیا۔ فرمایا میرے محبوب آئے نے تے ہن روشنیاں ہو گئیاں نے، چراغاں ہو گیا نے۔ آمنہ دے لال نو اللہ نے دنیا تے بھیج دیتا ہے، گودے آمنہ چاہ گئے تے بی بی آمنہ نبی پاک علیہ السلام دی اماں جان ہے۔ اللہ اکبر، نبی پاک نو جنم دیتا ہے، ماں پریشان ہے نا، ان ماں کیوں پریشان ہے؟ میرا خامت ہے کوئی نہیں، کاش اندہ بابا عبداللہ زندہ ہوندہ، اپنے بیٹے دے کنے چاہ کردہ، کنے لاڑ کردہ۔ اماں آمنہ تے بیٹھیاں پڑھیا کردیاں سی، افا جانب البدہائی من آلی ہاشم وجاور لخدن فی الغماغم۔ ترجمہ کیے ستا جا یسرب دے اندر، ستا جا یسرب دے اندر، تے کر گیا بطہا خالی، پاک قبر دا ہونیو ساتھی بنیا، قبر دا ہونیو ساتھی بنیا، تے باغ میرے دا مالی، موت بلایا تے حاضر ہویا، موت بلایا تے حاضر ہویا، کیتی اس تیاری، اس ورگا نہ کوئی مل سی منو، نبی کی برادری ساری۔ ماں پریشان ہے، ان میرے پتر نو لاڑ کون لڑائے گا؟ بیٹا پیدا ہوئے باپ کھلونے لے کے آندہ ہے، میں آکے آنی بی بی آمنہ دل نہ چھوٹا کر تیرے پتر نو، اگر کھڑونے آندھی لوڑ پہ گی رب آسمان دے چن نو کھلونا بنا دے گا، تیرے پتر نو سیر کرن دی لوڑ پہ گی، کسے دے موڑیاں تے بہن دی لوڑ نہیں ہے۔ اللہ فرماندے نے میں تیرے پتر نو ستا آسمانہ دی سیر کرا دے وانگا۔ آمنہ دلال آگے انہیں پیغام کلیا، سردار عبدالمطلب وال پیغام پیچھیا، نبی پاک دے دادا نو پیغام ملیا، اے سردار جی اللہ نے او عبداللہ والیاں سکیاں ٹینیاں نو ہرا بنا دیتا ہے، یعنی عبداللہ دے کر عبداللہ دی نشانی آ گئی ہے۔ سردار عبدالمطلب پاچ دے نس دے آئے نے، خوشی خوشی آئے نے، آگے نا بی بی آمنہ دی کو جو میرے محمد نو اٹھا لے ہے صلی اللہ علیہ وسلم، چھوٹا جا بچہ چک لے لے کے نا ان بچہ پیدا ہویا ہے تے سردار صاحب لے کے تے بیت اللہ آ گیا نے، کوئی کنجر نہیں
سد لے کوئی خسرے نچان دا انتظام نہیں کیتا نہ چکیا میرے آقا نو چکیا تے خانہ کعبہ لے جاندے نے اوتھے جا کے نبی واسطے درازی عمر دیاں دعاواں کردے نے اللہ میرے اس بچے نو عمر کثیر لمبی عمر عطا فرما دے عمر طویل و دراز عطا فرما دے لے کے آئے نا تے ہن تے ہون لگیا ایدا نام کی رکھنا تے نام دا فیصلہ ہو گیا اس بچے دا نام رکھنا محمد صلی اللہ علیہ وسلم محمد حمد دا معنی ہوندا تعریف تے محمد دا معنی کی ہے جدی سارا جگ تعریف کرے یعنی جے او دے ہتھاں نو ویکھیے تے او بھی قابل تعریف نے او دے پیراں نو ویکھیے تے قابل تعریف اگر او دی پیشانی ول ویکھیے تے او بھی قابل تعریف اگر او دیاں زلفاں دے کنڈل ویکھیے تے قابل تعریف نے اگر او دیاں اکھاں نو ویکھیے تے قابل تعریف نے اگر اس نبی دے رخسار ویکھیے تے قابل تعریف نے سر تے والاں تو لے کے پیراں دے نواں تک جیڑا سارا ہی قابل تعریف ہوئے انہوں آندے نے محمد یعنی جدی سارے تعریف کر دے رہے اپنے بھی تعریف کرن بیغانے بھی تعریف کرن اور جندی سارا جگ تعریف کرے عرش والا رب تعریف کرے وہ نو آکھیا جاندہ محمد صلی اللہ علیہ وسلم نام رکھ دیتا محمد صلی اللہ علیہ وسلم 7 دن گزر گیا نے بچے دا عقیقہ ہون لگا ہے سردار عبدالمطلب نے برادری والیاں نو بلا لیا رشتہ داراں نو بلا لیا سارے چودھری آ گئے چاچے بابے آگے بہ گئے نے جناب سردار عبدالمطلب نے دعوت کھلائی کھانا کھلایا ہے کھانا کھان تو بعد کہن لگے سردار جی انہوں سانو بچہ تے وخاؤ بچہ تے لے کے آؤ نا تے کی نام او دا رکھیا جے تے آندے نے جی میں او دا نام رکھیا محمد انہوں دی زبان عربی سی انہوں مانے دا پتا سی انہوں کیا محمد نام دا مانا تے آپ آندہ ہے تے ساڑھے اندر تے بڑیاں برائیاں نے تے لیانا نام تے تو بڑا عجیب رکھے ہے حالات تے تو چاہی دا سی کو عبدالعزہ رکھ دے میں یا کو عبدالمناد رکھ دے نام تو بڑا اچھا رکھ دیتا ہے لیا پھر ان سانو بچہ تے وخا بچہ تے سانو وخا اسی ویکھیے سردار عبدالمطلب گئے اما آمنہ دی گو جو چکیا میرے محبوب نو لے کے آ گئے لیا کے چودھریاں دے سامنے کر دیتا لو بیخ لو میرے عبداللہ دی نشانی تک لو ساریاں نے ویکھیا ساریاں نے پرکھیا غور نال ویکھیا تے کہن لگے اے دے نام نالوں بھی سونا بچہ ہے اپنے نام نالوں بھی بہتا پیار ہے بالکل انہوں نام محمدی پھابدہ سے صلی اللہ علیہ وسلم محمد دے چاچے دے باپے دے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے اکٹھے ہو کے دعوت تے پہندے نے سارے نبی جی دے دادا نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کی نام لڑکے در رکھیا رکھایا اے داتے نے سنیا کو سنایا میں نام اس بچے دا محمد ٹکایا صلی اللہ علیہ وسلم میں نام اس بچے دا محمد ٹکایا محمد جا سنیا تے پہ گئے کو
नबी जी दे दादा नु कहंदे ने सारे मुहम्मद ए नाम अनोखा च आए, ए साडे ते नजदीक औखा च आए। अब्दुल उज़्ज़ा रख दो या अब्दुल मनाती, तद भी हुंदी कोई गल बात। दादे ने सुनिया ते अंदर सदाए नबी जी नु गोदी उठा के ले आए। लगे कहन सरदारो अखां ते चुको, मेरे सोने बेटे दा मुखड़ा ते तको। जिन्हों तक तक के नहीं रजदियां अखां, मैं नाम उसदा क्यों ना मुहम्मद ही रखां। जा उसने मुहम्मद ते कीते नजारे, कोई गल कीती न चुप हो गए सारे। नबी पाक नू वेखिया ज़ियारतां कीतियां, कहन लगे जी वाकयातन नाम भी सुने ते बच्चा आप भी सोने। रबीउल अव्वल विच आउण वाले महबूब अलैहिस्सलाम अल्लाह ने हुस्न जमाल दा पैकर बना के मेरे नबी नू भेजिया। नबी पाक अलैहिस्सलाम सैयदा आमिना दे गोद दे अंदर ने ते हुण जनाब मक्के तो बाद पता लग्या अरब दा कबीला बनु साद, उन्हां नू पता लग्या कि मक्के दे जेड़े सरदार ने ना चौधरी ने, उन्हां दे घर तो मुंडे पैदा होए ने। ते चलो चलिए, ज्यादा बरीक है, जाओ चलिए आओ नबी पाक दे मुहम्मद दे खानदान कुरैश दे खानदान चलिए। मुंडे होए ने लेके आइए ते सांभांगियां पालांगियां ते बाद दे विच उन्हां नू वापस करांगियां ते सानू इनामों के नाम मिलेगा, पैसे पा मिलेगा। ते आ गईयां ने, सारियां आ गईयां ने ते इन्हां विच अम्मा हलीमा सादिया भी आखो रज़ी अल्लाह ताला। अम्मा हलीमा सादिया सारियां आ गईयां, बच्चे लैन आ रही ने। कबीला बनु साद तो मक्के आ रही ने, आके चौधरियां दे दरवाजे खड़काए ने जी बच्चा लैन आईयां, बच्चे ले लेने जनाब आ रही ने। मेरे नबी दा जेड़ी को आके दरवाजा खड़कांदी है, पता लगदा है जी बच्चा है वे, पर बच्चा यतीम है, इहदा बाप कोई नहीं, बच्चा यतीम है। ते यतीम छड़ के इधरों की मिलना, इहदा ते प्यो कोई नहीं, बाप जिंदा कोई नहीं, सानू पैसा पा किन्ने देना, इनाम कराम किन्ने देने ने। सारियां छड़ के जा रही ने। एंड ते बची अम्मा हलीमा सादिया, सवारी बड़ी कमजोर है। सीरत निगार लिख देने मरियम जी सवारी ते बैठियां ने, चलदियां चलदियां सारियां तो पिछा रह जांदियां ने। ते जिसले मक्के आईयां सारियां ने बच्चे चुक लेने ते एक बच्चा बचया जिंदा नाम है मुहम्मद। पता कीता जी कोई बच्चा है, बाप कोई नहीं जिंदा। गई अपने खामद हारस ना मशवरा कीता, उन्हें क्या वेले जान नालों बेहतर है उस बच्चे नू ही लै चलने आ, खाली जो जाना आए आ, चलो ओनू ही लै जाने आ। मैं क्या मां हलीमा तेरी किस्मत दे क्या कहने, सारियां आप नहीं मुड़ियां रब ने मोड़ दिथियां ने। ते तैनू ते रब कायनात अंदर क़यामत तक अमर करना चाहते सी। अल्लाहु अकबर, मेरे नबी नू चुक लिया। तय हो गया कि हलीमा आउंदी रही, बच्चा साडा मिलांदी रही। अम्मा हलीमा ने चुकया मेरे मुहम्मद नू सल्लल्लाहु भाग ना जाग पे मां हलीमा दे फरमांदियां ने मैं चुक लिया। आ गई मक्कियों बाहर खेमे लगे सी,
رات بسر کرنی ہے. فرماندیاں نے میں نبی پاک علیہ السلام نو اپنے سینے تے لٹایا, چھاتی نہ لگایا. بھوکھاں دی وجہ تو دودھ نہیں سی, نبی پاک دی برکت نال اللہ نے میرے جسم اندر دودھ بھی پیدا کر دیتا ہے. ادھر حارث انہاں دا شوہر بکری اے جناب ڈاچی چون واسطے گیا ہے تے اونے بھی دودھ دیاں لہراں بیراں کر دتیاں نے, برکتاں نظر آن لگ پئیاں نے. دوویں جی سوچن لگ پے بچہ کوئی عام بچہ نہیں, اے تے کو بڑے بھاگاں والا محسوس ہوندا ہے. اللہ اکبر اللہ لے کے نہ چلن لگے نے. دن چڑھیا سارے ٹرن لگے نے. اماں حلیمہ نے میرے مصطفیٰ نو چکیا تے لیا سینے نہ لگایا, کیونکہ نکا جے 2 مہینیاں دا بچہ نہ ٹر سکدا ہے نہ موڈے نہ لگ سکدا ہے. سینے نہ لگایا سواری تے بٹھا لیا تے جیڑی کل تک ٹر دی نہیں سی اج ساریاں نو کراس کر دی جا رہی ہے. آج ساریاں تو اگاں لنگ دی جا رہی ہے. تے بیبیاں کہن لگیاں حلیمہ سواری بدل لیا, کسے نہ بٹا لیا, کسے نہ خرید لیا, کسے کو نوی لے لیا. مائی حلیمہ کہن لگے سواری نہیں بدلی بلکہ میں یہ سوار بدل لیا. ساریاں نو کراس کر دی جا رہی ہے. گل تے پیچھا پیچھا سے گل کی ہے, سچ دسنی حلیمہ ساتیا کتھوں لے آئی ہے سن لال. صورت کتنی پیاری, سیرت کتنی پیاری, صورت اتنی پیاری ہے سنا اپنی آپ مثال. سانو دسنی حلیمہ سادیا کتھوں لے آئی ہے سن لال. اماں حلیمہ جواب دے دیا نے تسی چھوڑ آئیاں اے یتیم جوہا, پر رب دی اے تقسیم جوہا. تسا چک لے بال امیران دے, تسا چک لے بال امیران دے, توانو ہے سنمان جگیران دے. قیامت تک ہن کوئی نہ رل سی انہاں میرے نصیباں نال. سانو دسنی حلیمہ سادیا کتھوں لے آئی ہے سن لال. سانو دسنی حلیمہ سادیا کتھوں لے آئی ہے سن لال. یہ لال ہوئی ہے جنوں تسی چھڑ کے آ گئیاں جے, میں تے چک لیا تسا چھڑ دیتا جس نو یتیم جان کے. میں تے چک لیا دلاں دا حکیم جان کے. اس لال نو میں سینے نال لائی جانیاں, تائیوں اینی تے سواری نو دوڑائی جانیاں. اماں حلیمہ لے کے آ گئیاں, فرماندیاں نے ہن میں نبی پاک دیاں برکتاں مشاہدہ کرنیاں شروع کر دیتیاں, ویکھنیاں شروع کر دیتیاں. میرے بچے بکریاں چارن جاندے نے, اور بھی قبیلے دے بچے جاندے نے, تے میرے مصطفیٰ علیہ السلام دی برکت ہن ساڈیاں بکریاں بھی رج کے اوندیاں نے. اللہ اکبر اللہ. اماں حلیمہ فرماندیاں ایک دن نا میں نبی پاک نو دودھ پلا رہی ہاں, اپنے محمد نو دودھ پلا رہی ہاں, سچے پاسوں دودھ پلا رہی ہاں, تے بے دھیانی اندر میں چوک کے کھپے پاسے پا دیتا. ادھر دودھ میرا بیٹا عبداللہ پیندا سی. میرے مصطفیٰ نو جلے پرا دے حق تے پایا, نبی نے منہ واپس پیچھے موڑ لے. ربیع الاول چاہن والے نبی نے دسیا پراواں دا حق کھانا, پراواں دے حق تے ڈاکا مارنا. میرے نبی نے پیغام دیتا ہے کسے دا حق نہیں کھانا. ربیع الاول چاہن والے نبی نے دسیا ڈاکے مارنے, بتی چوری کرنی,
اس نبی دے نام تے چڑیاں لاندے نے تے اس نبی دے نام تے لائٹاں لگائیاں نے جی پورا ہی مکان بھر دیتا جے جی جی نبی نال محبت ہے جی بڑیاں مہنگیاں لائٹاں لگا دیتیاں جے بڑا گھر چار چفیریوں سجا دیتا جے تار کتھے لائی جے جی تار ڈائریکٹ کنڈا لایا جی اور نبی پاک نے دسیا ہے کہ حق نہیں کھانا تے تو اس نبی دے نام تے گلیاں بند کرنا ہے بیمار نہیں گزر سکتا مریض نہیں لنگ سکتا اچھی اچھی ڈیک لانا ہے گھراں دے اندر ہسپتالاں اندر بیمار پریشان چوری بتیاں محبوب تے نام تے جیڑا منع کرے بد اخلاقی کرنا ہے ایمان نال دسو نبی پاک انہاں چیزاں نو ہوندے تے پسند کر دے یا نہ پسند اویلو کوئی اللہ کلیل ہے جڑا بتی دا صحیح سوچ گھر لاوے ورنہ انہاں کہ جی لائٹاں لگنیاں نے ربی الاول سے ڈائریکٹ لاؤ نبی دے میلاد دے نام دے چوریاں نبی دی محبت دے نام تے چوریاں میرے نبی نے مکھ موڑ لیا چہرہ پیشان کر لیا دسیا کیے محمد پراواں نو حق دین آیا ہے پراواں دے حق کھان نہیں آیا اما حلیمہ فرماندیاں نے میرا نبی میرا محمد صلی اللہ علیہ وسلم عام بچیاں دی نسبت ڈبل گروتھ کر رہا ہے زیادہ جلدی بڑا ہو رہا ہے 2 سال دے ہوئے نے تے لگ جائے 4 سال نے فرماندیاں نے ایک دن مینوں کہن لگے محمد صلی اللہ علیہ وسلم اما جے تو اجازت دے میں اپنے ویریاں نال بکریاں چارن نہ چلا جاواں میں منع کیتا لیکن نبی پاک چلے گیا نے بکریاں بھی رج کے آندیاں نے دودھ ہو کے آندیاں نے برکتاں میرے مصطفیٰ دیاں نال دے لوگ کہندے نے اوے اتر لے کے جایا کرو جتر حلیمہ دے منڈے لے کے جاندے نے انہاں دیاں رج کے آندیاں نے ساڑیاں کیوں بھوکیاں آ جاندیاں نے تے انہاں نوں نہیں پتا کمال کی دائے میرے مصطفیٰ جتھے پیر ہوئے اوتھے ہی خیر ہوئے جتھے نبی دا قدم لگ جاندہ ہے ماں حلیمہ دی کلی چ قدم لگیا اللہ نے برکتہ پا دیتیاں دودھ وادو ہو گیا اناج وادو ہو گیا اللہ پاک نے رحمتہ فرما دیتیاں ٹائم ہویا سی 2 سال دا 2 سال تک دودھ پلا کے واپس کر جانا ہے اماں حلیمہ وعدے دے مطابق لے کے آئیاں اماں آمنہ کو چھڑیا پر جیڑیاں رونکاں ویکھ لیاں سی ان دل نہیں کردا میں اس محبوب تو جدا رہاں کیا دیا نے آمنہ ویتھے نا مکے دے اندر وبا پھیلیے بچے بیمار ہو جان گے ایویں کر 2 سال واسطے محمد مینوں پھیر دے دے صلی اللہ میں انہوں پھر لے جاواں سبحان اللہ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام بنو سعد دے اندر وقت گزار رہنے میرے آقا علیہ السلام بڑے ہو رہنے تے ایتھے واقعہ شک صدر بھی پیش آیا ہے نبی پاک علیہ السلام ماں حلیمہ دے بچیاں نال بکریاں چرا رہنے صحیح مسلم دے اندر موجود ہے نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا انس فرماندے نے نبی پاک دا آپریشن ہویا آجڑا جناب آپ دا سینہ ہے ایتھے میں بریک سلائی دیاں لائنہ ویکھیا کردہ ساں یعنی بالکل حقیقت دے اندر واقعہ پیش آیا ہے نبی پاک علیہ السلام 2 فرشتے آئے نے اور نہ آکے اس بچے محمد علیہ السلام نو لٹا لیا آپ دا سینہ کھولیا پھر انہوں جناب دل کٹیا توتا انہوں پھر ایک جناب برتن چ رکھیا تے نبی پاک دا پھر دل اس جگہ تے رکھ کے دوبارہ سلائی کر دیتا گیا اماں حلیمہ نو اس واقعے دی خبر ملی بڑیاں پریشان بچہ واپس کر کے آ گئیاں نے تے میرے آقا علیہ السلام نے اماں آمنہ دی گود وچ آ گیا نے ایتھے پل پڑھ رہے نے آقا علیہ السلام بچپن گزار رہے نے سبحان اللہ تے ایتھے ہن نبی پاک دی اماں آمنہ ایک دن فرماندیاں نے اے میرے بیٹے محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम चल बेटा तैनू तेरे अब्बू अब्दुल्ला दी कबर वखा के ले आओ। बाप दा ते तू चेहरा नहीं वेखिया, बाप ते तेरे आन तो पहले दुनिया तो चला गया है। तैनू तेरे अब्बे दी मैं कबर दी ज़ियारत करवा ले आवा। लैके चल पईयां ने मक्के तो मदीने आईयां ने, इत्थे अपने रिश्तेदारां नू मिलियां ने, दादके नानकियां नू मिलियां ने। नबी दे दादके इत्थे मक्के दे अंदर, नानके यसरफ मदीना तो रसूल मां आई है पेकियां नू मिली है। वापस जा रहे ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नाल ने, मां उम्मे ऐमन नाल, सैयदा बीबी आमिना भी नाल ने। नबी पाक अलैहिस्सलाम दी अम्मा सैयदा आमिना मकामे अबवा ते बीमार हो गईयां ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी मां नू पता लग गया मेरा वक्त आखिर आ पहुंचिया है, वक्त अजल आ गया है। ते हुण मां परेशान है, अगे मेरे बेटे ने अगे अपने बाप दा चेहरा नहीं तकिया, बाप दा चेहरा नहीं तकिया, बाप अब्दुल्ला ने मुहम्मद पुत्र दा चेहरा नहीं तकिया। मां कबर वखान वास्ते आई है, मां अब्दुल्ला दी कबर दी ज़ियारत कराउन वास्ते आई है। मां दा वक्त अजल आ गया है। मेरे आका अपनी अम्मी दे कोल बैठे ने, परेशान ने। ते नबी पाक दी वालिदा ने बच्चे नू अपने सीने ते लटाया है। उम्र ही किन्नी है, कोई 5-6 साल दी उम्र है। 5-6 साल दा बच्चा किन्ना को है। ते उस मां दे जज्बात की होणगे जिन्नू पता होए मैं अपने इस मासूम नू छड़ के जा रही हां, मैं ज़माने दियां धुप्पां छावां दे हवाले करके जा रही हां। बाप होवे ते सांभ लैंदा है, इत्थे मां नू पता है बाप ते पहला ही कोई नहीं। आज मैं छड़ के जा रही हां, इस मासूम दा भरा भी कोई नहीं, इहदे नाल जम्मी भैन भी कोई नहीं, एक कल्ली ते नन्नी जान है। तुहानू पता ना मापियां नू ते फिर बड़ियां सोचां आउंदियां ने, मापियां कोलों औलादां दे दुख नहीं वेखे जांदे। मां ने सीने ते लटाया होया है, मां दी आंखां चों आंसू ते बह रहे होणगे ना, ते मां मेरे मुहम्मद नू लाड प्यार करदी होएगी, नबी दा चेहरा चुमदी होएगी, बेबसी दे आलम अंदर नबी ना मुहब्बतां करदी होएगी। ते साबे दिल इत्थे बोलिया अंदर मक्का दूर दूर मदीना, मक्का दूर दूर मदीना, ते फिशा खबर न काई, बिच परदेश मुकद्दर वाली, आज बात बराबर होई। वेखना सानू नसीब न होया। मां दा दिल करदा मेरा पुत्र जवान हो जाएगा, प्यो दा जी करदा बेटा कल नू जवान होएगा, आप अपने हथी पुत्र नू विआवांगे, इनू सिरे बनदियां वेखांगे, पुत्र नू जंज चढ़दियां वेखांगे, इहदे बच्चियां नू खिलावांगे। हर मां बाप दे अरमान हुंदे ने अपने बच्चे दा कारोबार हुंदा वेखांगे। ते इधर मुहम्मद दी अम्मा सल्लल्लाहु अलैहि वसल्लम वेखना सानू नसीब न होया। ए बेटे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम वेखना सानू नसीब न होया। तेरा बुलंद सितारा वेख न गया सूरत तेरी, तेरा बाप प्यारा, एक यतीम दूजा परदेसी, रब नू मालूम हालां, विच परदेस आ गया हुण, अज वक्त जुदाइयां वाला। ते मां ने सीने ते अपने मुहम्मद नू लटाया ते आंदी है उमर तेरी विच बरकत होवे, उमर तेरी विच बरकत होवे, बहुत दुआ फरमा
साड़ियां नीर बहावन अज नींद अजल दी आई। मेरे आका इस्लाम नू अम्मा आमिना इससे मुकामे अबवा ते जुदाइयां दे गईयां में। यार उस बच्चे नू जरा तसव्वुर विच ते जाके वेखो ना जिंदा बाप दुनिया ते आन तो पहला चला गया है, मां 6 सालां च छड़ के चली गई है। उम्मे अमन दियां ड्यूटियां लगाइयां। उम्मे अमन मेरे मुहम्मद नू लै जाए सरदार अब्दुल मुतलब दे हवाले कर दें, इहदे दादे दे सुपुर्द कर देवीं। ओनू आखी सरदार जी इनू अम्मू अम्मी वाला प्यार भी तुसां देना, अब्बू वालियां शफकतां भी हुण तुसां देनियां ने। ते मैं सीरत च पढ़िया सरदार अब्दुल मुतलब रोज बाहर निकलदे ने मदीने यसरत दा राह विंदे ने कि तो मेरी आमिना धी आंदी होएगी, कि तो मेरा बेटा मुहम्मद आंदा होएगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। आंदे ने ना अपनी औलाद नालों बंदे को अपनी आल बहुती प्यारी लगदी है, अपनी औलाद नालों धीयां पुत्रां दे जाए बहुते प्यारे लगदे ने। फिर ए ते आया भी मुहम्मद दी निशानी बन के, अब्दुल्ला दी निशानी बन के मुहम्मद आए ने। वेखिया दूरों 2 दा काफिला आ रहा है, भेजिया 3 दा सी आ 2 दा काफिला आ रहा है। सरदार अब्दुल मुतलब घबरा जांदा है, कोल आए पुछया नहीं उम्मे अमन मेरी आमिना किथे वे गई ते तुहाडे नाल सी। सरदार जी मुकामे अबवा ते तबीयत खराब हुई है, अल्लाह नू प्यारियां हो गईयां ने, उथे तदफीन हो गई है। ते मेरे यतीम मुहम्मद नू दादे ने सीने नाल लगा लिया। 2 साल तक सरदार अब्दुल मुतलब ने लाड़ के ते मुहम्मद अलैहिस्सलाम नू पालिया। अल्लाहु अकबर अल्लाह। मेरे आका 8 साल दी उम्र नू पहुंचे ने ते सरदार अब्दुल मुतलब ये भी दुनिया तो तशरीफ ले जा रहे ने। इन्हां दा वक्त अजल आ गया ते सीरत दियां किताबां च लिखिया सरदार अब्दुल मुतलब दा जनाजा जा रहा है ते छोटा जिहा 8 साल दा बच्चा जनाजे दे पीछे रोंदा होया जा रहा है, अपने दादे दे जनाजे दे पीछे जा रहा है। ओए मरी मां बाबा चाचा वे आसा रह गईयां रब्बे कदीर दिया। मेरे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम 8 साल दी उम्र 3 सदमे नबी दे गुजर गए ने। मेरे आका अलैहिस्सलाम उन्हें अपने चाचा अबू तालिब दी कफालत च आके जिंदगी बसर कर रहे ने। सरदार अब्दुल मुतलब तो बाद चाचा प्यार कर रहा है, चाचे दी बीवी सैयदा फातिमा मोहब्बत कर रही ने। इस फातिमा नू मेरे आका अलैहिस्सलाम जिसले कबर विच उतार रहा सी अपनी चाची नू ते फरमाया सी उम्मी बादा उम्मी। लोगो मेरी मां ते बचपन च मैनू छड्ड गई सी, आ मेरी चाची मेरी मां तो बाद मेरी आ मां सी। उम्मी बादा उम्मी, मां तो बाद ने मां वाला प्यार मैनू दिता। सरदार अबू तालिब भी मुहब्बत करदा। मेरे आका ने ऐलान नबूवत करना जिसले ऐलान किया ते मक्के वाले नबी दे मुखालिफ बन गए ने। कहन लगे अबू तालिब अपने भतीजे मुहम्मद नू रोक ले सल्लल्लाहु अलैहि वसल्लम। ये नवे रब वाल बुला रहे हैं, अपना इन्हें नवा मबूद बना लिया, इनू रोक ले वरना साडे नाल लड़ाई वास्ते तैयार हो जा। सरदार अबू तालिब कहन लगा ये भतीजे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं कल्ला बुढ़ा बंदा पूरे मक्के ना टक्कर नहीं ले सकदा, मैं सारियां दा मुकाबला नहीं कर सकदा। ते तू बाद आ जा मेरी खातर रुक जा। ते चाचा आज चाचे ने भी अखां बदलियां ने, नबी दियां अखां च आंसू आ गए ने। चाचे दा दिल घबरा गया, ओए मेरे मुहम्मद क्यों रोने, क्यों प्यारे अखां च आंसू ले आ रहे हैं, आज क्यों दिल छोटा कर रहे हैं। नबी नू
تے یاد پیندا ہوئے گا باپ عبداللہ ہوندا تے ساتھ دیندا نبی دا چاچا کہن لگا اوے بھتیجے میں کمزور ہی سہی ماڑا ہی سہی لیکن جاج دے بعد جویں تیرا جی کردا اپنے دین دا اعلان کردا پھر مینوں کلے نو ساریاں نال ٹکرانا پیا تے میں ساریاں دا مقابلہ کر لواں گا اللہ اکبر اللہ ایک ویلا آیا یہ بھی چاچا میرے مصطفیٰ نو چھڑ کے چلا گیا نبی نے بچپن گزاریا لڑکپن گزاریا اللہ پاک نے نبی پاک نو صدمے وخائے میں رب سارے سائے اٹھا رہے نے ایک ایک کر کے اللہ نے سارے سائے محبوب دے سر تو چک لینے کوئی کل نوے نہ آکے محمد دی تربیت ماں نے کی تھی محمد دی تربیت باپ نے کی تھی چاچے نے کی تھی دادے نے کی تھی نہ سنیا اللہ فرماندے نے علم یجد کا یتیمن فآوا سنیا اساں تانوں یتیم پیدا کر کے جگہ دیتی ہے اللہ اکبر اللہ میرے محبوب دیاں تربیتاں پھر رب ذوالجلال نے کی تھی ہمیں لڑکپن بڑا سونا گزاریا چڑھتی جوانی ہے بندے غلطیاں کر پیندے نے پر محمد دا تے معنی ہے جدیاں تعریفاں سارا جگ کرے عرش والا رب کرے میرے آقا علیہ السلام کیویں دا وقت گزار رہنے تھاپے تے لاندے نہ گڈی پتنگاں غبارے نفاخے نبی پاک دا بچپن ہے ایتھے بھی نوجوان لڑکپن گزاردا ہے جوانی چڑھدا ہے مختلف قسم دیاں کھیلاں کوئی گڈیاں اڑاوندا ہے کوئی کتے لڑاوندا ہے کوئی باز لڑاوندا ہے کوئی کبوتر لڑاوندا ہے میرے نبی تے بھی لڑکپن آیا ہے نہ گڈی پتنگاں غبارے نفاخے میں صدقے کدی نہ کبوتر اڑائے نہ مٹی اڑائے نہ کنڈے کھلارے نہ رولا نہ ربا نہ روڑے چلائے نہ تیتر بٹیرے نہ بلبل چکوراں نہ بچڑے نہ کتے نہ ککڑ لڑائے نہ دن ویل سرما نہ دن ویل سرما نہ شوکت نہ شانہ ننگے بدن ہوئے نہ بوتے رخائے گیا بچپنا آئی سونی جوانی میرے مصطفیٰ دی جوانی دا تذکر ہے گیا بچپنا آئی سونی جوانی میں صدقے میرا سونا اینج کر کے ریات کی میرے ہے کیوں آیا محمد کی بیندہ سی تھے کھڑا سی کیوں اوتھے کسے نے نہ کیا میرا نبی پساراں سے نہیں سی کھلوندا بلانا جوازاں نہیں سی بلند کردا چوکاں چورسیاں سے نہیں سی کھلوندا اوے نوجوانوں سکولاں دے ٹائم تے کالجاں دے سامنے نہ جایا کر لڑکیاں دے سکولاں دے چکر نہ لگایا کر تیرے نبی دی سیرت وے میرے آقا دا کردار ہے وے کدی کسے میرے نبی تے انگلی نہیں اٹھائی ہے کدی کسے میرے نبی تے اعتراض نہیں کیتا سبحان اللہ وہ بچپنا بھی اللہ گزاریا لڑکپن بھی اللہ گزاریا تے جوانی دی دہلیز تے قدم رکھیا تے میرے محمد جیسا جوان آج تک کسے نے ویکھیا ہی کوئی نہیں میرے پیغمبر جوانی دے اندر اتنے حیادار نے فرمایا عرب دی کوئی کمواری دوشیدہ لڑکی بھی اتنی حیادار نہیں سی پردے دار لڑکیاں نالوں ود کے حیادار سی
میرا محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ نے بچپن بھی بڑا آلہ گزاریا ہے اور لڑکپن بھی محبوب دا بڑا آلہ ہے. نبی نے ساری زندگی کدے جھوٹ نہیں بولیا سی, کدے نبی نے کسی نے دھوکا نہیں دیتا, کدے مصطفیٰ علیہ السلام اوتھے نہیں کھڑے. کوئی میرے مصطفیٰ دا غلامہ نہیں. اللہ نے زندگی نو سونا بنایا ہے. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. تواڈے واسطے بھی نبی دی زندگی اسوہ حسن ہے. محبوب ربیع الاول جان والا کلا آپ ہی سونا نہیں, آپ دی ساری زندگی تے زندگی دا ہر لمحہ تے ہر قدم تے ہر ساہ نبی دا سونا ہے. اللہ کو دعا ہے اللہ اس سونے نبی دی سونی سیرت نو اپنان دی توفیق نصیب فرمائے. اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر